السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسیں دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ جے اجے تک تسیں اس چینل نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب، لائک، کمنٹ، شیئر ضرور کرو۔ لو جی، اڈیالہ دے باہر دھرنا جاری ہے اور اوتھے جنے ناکے لائے گئے سی، سویرے پولیسو پولیسی کر دتا گیا سی ڈران واسطے، دھمکان واسطے کہ جی ایتھے کسے نوں اڈیالہ دے سامنے، جیل دے سامنے نہیں جان دتا جائے گا۔ جتھے نارملی بھیناں جیہڑیاں نیں اوہ جا کے دھرنا دیندیاں نیں، اوتھے احتجاج کردیاں، اوتھے تک وی نہیں جان دتا جائے گا۔ پہلے ہی رکاوٹاں کھڑیاں کر دتیاں گئیاں۔ تے اس توں پہلے واڈا ٹومی جیہڑا، ہاں، ایہہ ٹومی، ایہدا ناں ہن ٹومی ہے، واڈا ٹومی، ٹومی پتر، اوہ ٹومی پتر آ کے دھمکیاں لاندا رہیا کل سارا رات نوں 8 وجے آ کے، ایز پر شاہد خٹک جیہڑا اوہنے کہیا سی کہ بھئی اوہ 8 وجے آ کے جیہڑے اوہ کتے بھونکدے نیں، اوہناں چوں اک کتا جیہڑا ٹومی کتا، اوہ کتا ایہنوں کہندے نیں ٹومی، تے ٹومی کتا جیہڑا، بابا جی کہندے یار ٹومی کہہ لیا کر، ساریاں نوں سمجھ آ جاندی ہے، کوئی کتا ہی ہے۔ بلکہ واڈے دی تصویر دکھا دیو صرف ہن۔ ہاں، ہن کہن دی وی لوڑ نہیں، یعنی تصویر دکھاؤ، لوکی آپ ہی سمجھ جان گے ٹومی ہے بھئی۔ آہ ٹومی جیہڑا نا، آہ کل دھمکیاں لائی جاندا سی کہ جی اوتھے اسیں تیسی پھیر کے رکھ دیاں گے، کسے نوں اجازت نہیں ہوئے گی اوتھے آن دی، یوں کر دیاں گے، ووں کر دیاں گے، فلاں، ایہہ ڈران واسطے کہ کوئی نہ آئے، اندروں یرکے پئے، ڈرے پئے۔ اج جناب اوتھے اک جمے غفیر لوکاں دا جیہڑا اوہ پہنچیا بھیناں دے نال، تے اوہ جیہڑیاں رکاوٹاں اوہناں نے کھڑیاں کیتیاں سی پہلے ہی، اوہ ساریاں عبور کردے ہوئے اوہ اوتھے ہی آ گئے جتھے اوہ نارملی بہندے نیں، آ کے دھرنا دیندے نیں۔ ملاقات نہیں ہون دتی، جیہڑا سانوں پہلے پتہ سی کہ نہیں ہون دینی ایہناں نے۔ کیوں؟ کیونکہ غصہ بہت ہے۔ اوہ جیہڑا ذہنی مریض ہے، ہاں، اوہنوں ایس گل دا غصہ ہے کہ مینوں ہر پاسے عمران خان نے ذہنی مریض جیہڑا نا اوہ مشہور کر دتا ہے۔ ہن یقین کرو، اک ہوندا نا کہ کوئی بندہ ذہنی مریض نہیں ہے، ہاں، اوہنوں ذہنی مریض کہیا جاندا ہے تے اوہ نارمل ہوندا ہے، اوہ ایہو جیہیاں حرکتاں نہیں کردا۔ اوہ غصے چ آ کے ملاقات تے پابندی اور جی آہ پکڑ دھکڑ، یہ کر دیاں گے، وہ کر دیاں گے، اپنے ٹومی ایدھر اودھر کڈھ کے اوہ ایداں دھمکیاں نہیں لواندا۔ تے سب توں وڈا ٹومی اوہنے جیہڑا کڈھیا سی اوہ پریس کانفرنس والا، اوہ وی ٹومی ہے جیہڑا پریس کانفرنس کرن آیا سی۔ اوہ آ کے ایہو جیہیاں عجیب و غریب قسم دیاں، اوہی جیہڑا حساب ہوندا ہے کہ توں ہوئیں گا، توں ہوئیں گا، توں ہوئیں گا، ایہہ وی توں ہوئیں گا، اوداں دی پریس کانفرنس کر کے اوہ ٹومی وی چلا گیا۔ ہن ایداں دیاں حرکتاں کون کر سکدا؟ لازمی گل ہے، اوہی کر سکدا ہے جیہڑا سچی مچی دا ذہنی مریض ہے۔ بابا جی کہندے اوہنے صرف آہ ثابت نہیں کیتا کہ اوہ ذہنی مریض ہے، اوہنے آہ وی ثابت کیتا ہے کہ اوہ ذہنی معذور وی ہے۔ ہاں، معذوری ہے، ذہن اوہدا کم ہی نہیں کردا اوہدا۔ اینا تھکیا ہویا، فارغ قسم دا ذہن۔ پتہ نہیں ایہو جیہے بیمار لوک، ایہو جیہے ذہنی مریض اینے اتے عہدے تے کیویں پہنچ گئے یار؟ ایہہ تے سوال اٹھانا چاہیدا پورے ادارے تے کہ بھئی ایہہ تہاڈے ادارے جیہڑیاں کہ بڑیاں گلاں مشہور سی کہ جناب بڑی اکاؤنٹیبلٹی اور بڑا کوئی جیہڑا نا اوہ اتے نہیں جا سکدا جیہدا کہ میرا مطلب ہے کہ کوئی وی کمی ہووے ایہدے چ، تے ایہدے وچ تے دماغ ہی کوئی نہیں ہیگا۔ میرا مطلب ہے کہ بھوسا بھریا دماغ، ذہنی مریض، اوہ آ کے بہہ گیا اتے، اوہ بہہ کے اوہ سارا ادارہ چلا رہیا، اس دے چکر چ سارا ملک چلا رہیا۔ ہاں، ہن اوہ ذہنی مریض اوہنوں کہیا گیا تے اوہنوں بہت غصہ ہے کہ بھئی مینوں ذہنی مریض کہیا، ہاں، تے میں نہیں ملن دینا کسے نوں۔ حالانکہ بندہ نارمل ہووے نا، تے کہندا کوئی گل نہیں، ملن دیو یار، جنی واری مرضی کہے یار، میں کیہڑا ہے واں۔ ہاں، جنی واری مرضی دیو جی، ملاقاتاں کرن دیو۔ اوہ بلکہ جیہڑا نا ہور ختم کرو مشکلاں یار، ایڈی کیہڑی گل ہے؟ لیکن اوہدے چ اوہ اینا کیلیبر ہی نہیں ہے اوہدا، اوہ کیونکہ ذہنی مریض ہے، اوہنوں علاج دی ضرورت ہے۔ تے میں تے کہواں گا اوہدے ارد گرد والے جیہڑے لوک نیں، ایہنوں چک کے لے کے جاؤ کتے، ایہنوں بجلی دے جھٹکے لواؤ، ایہدا دماغ ٹھیک کراؤ ذہنی مریض دا۔ ہاں، تے فیر اوہدے بعد جیہڑا نا شاید کوئی سسٹم بنے گا، بلکہ لاہ کے پراں مارو ایہنوں یار، چھڈو، آہ کی تسیں ایہدا علاج کراؤ گے، پیسے وی ضائع کرو گے، ٹھیک ایہنے کوئی نہیں ہونا۔ ہاں، تے اوہ جیہڑا نا ملاقات تے ایہنوں پابندی لائی ہوئی آ، تے اپنے ٹاؤٹ اوہدے آ کے کہہ رہے سی، اوہ جیہڑی راوی جیہڑا حرامزادہ، میں بابا جی کہندے یار حرامزادہ جی، حرام دا۔ ہاں، راوی حرام دا جیہڑا، اوہ وی آ کے کل کہہ رہیا سی کہ جی ایسی تیسی، کسے نوں آن نہیں دینا۔ آہ جیہڑا شاہد خٹک ہے، ایہنے جیہڑیاں تقریراں کیتیاں جلسے چ کھڑا ہو کے پشاور دے وچ، ایہہ آ کے تے دکھاوے، ایہہ چیلنج اے، کہندا ایہہ آ ای نہیں سکدا۔ اوہ شاہد خٹک اوتھے پھرن ڈیا سی۔ ہاں، اور اوہ کہہ رہیا سی، ویکھ آ گیا میں۔ ایتھے ای آں اڈیالہ دے وچ۔ اور راوی نوں یار بیسٹ کرا دیندے نیں کمپنی والے، یقین کرو، اللہ دی قسم، راوی دی کی کتے ورگی عزت اے یار۔ بابا جی کہندے، یار کتے دی وی کوئی عزت ہوندی اے، واڈے دی وی کوئی عزت اے کتیاں دے وچ۔ چار کتے اوہنوں جاندے نیں کہ یار ایہہ وی کتا۔ بابا جی کہندے، جیہڑا راوی راوی اے، ایہدے وچ تے اینی جیہی عزت اے، ایہہ سوراں ورگا کم اے، سوراں ورگی ایہدی جیہڑی اے نا اوہ عزت اے۔ سوراں دی ہوندی اے، سوراں دا سور۔ اینا ذلیل ہویا، بے غیرت دا بچہ، اینا خراب ہویا، یقین کرو، جو کجھ کہندا اوہ الٹا ہو جاندا اے۔ ہاں، اوہ جھوٹا ثابت ہوندا تے بعد چ جیہڑا نا اوہ میسنا ہو کے فیر جیہڑا نا ہسدا نکا نکا ہو کے کہ چلو ایہہ وی گل پوری۔ پتر، تینوں وی کڈھان ڈئے نیں۔ ہاں، ایہہ ایہدے کول گلاں کروا لیندے نیں غصے چ۔ ہاں، بعد چ اوہ آ جاندے نیں، اوتھے کر وی کجھ نہیں سکدے ہن، کیونکہ اوہ سارا انٹرنیشنل میڈیا وی اوتھے موجود اے۔ کی کرن گے اوتھے؟ تشدد کرن گے اوتھے؟ کی اپنا ڈنڈے چلان گے؟ نہیں چلا سکدے اوتھے۔ ہاں، اوتھے جیہڑا نا ایہہ بس فنکاریاں کر سکدے نیں، ہور کجھ نہیں۔ تے ایہو جیہے ٹٹو جیہڑے آ، اوہ آ کے کل بھونکدے رہے تے کجھ وی نہیں ہویا اوتھے۔ تے یقین کرو، اج میں سوچ رہیا سی کہ جس طرح بھیناں ڈٹیاں کھلوتیاں نیں نا مرشد عمران احمد خان نیازی دے نال، یقین کرو، ایس طرح اگر پوری پارٹی جیہڑی اے اوہ یکجو ہو کے اوہ جڑ جاندی نا نال، بھیناں دے نال اوتھے بہہ جاندی دھرنے تے اور ہر جگہ تے عمران خان دے نال جڑ جاندی تے قوم وی نال جڑ جاندی، کیونکہ پہلے پارٹی جڑدی اے، فیر قوم آندی اے۔ تے قوم تے پارٹی ایہہ خان دے نال کھڑی ہو جاندی، خان دیاں بھیناں دے نال کھڑی ہوندی، یقین کرو کہ اج خان جیل چ نہیں سی ہونا۔ اج خان ہونا سی وزیر اعظم ہاؤس دے وچ، تے ذہنی مریض جیہڑا نا اوہ جیل چ تنیا ہونا سی تے اوہدا علاج ہو رہیا ہونا سی۔ ہاں، ہن تسی کہو گے علاج کی؟ بھئی خان اینا ظالم نہیں گا، ہاں، کہ جیل چ سٹ کے بھل جاوے، نہیں۔ خان نوں بجلی دے جھٹکے وی لوائے گا اوتھے علاج کران واسطے، کیونکہ ذہنی معذور آدمی اے، ایہدا علاج ضروری اے۔ اوہ بڑا رحم دل اے خان، اوہ علاج کروا رہیا ہوندا، ایہدا علاج چل رہیا ہوندا اوتھے۔ علاج دے وچ بھاویں علاج چلدا چلدا اللہ نوں پیارا ہو جاندا، جداں جس قسم دا علاج۔ لیکن خیر، ایہہ ہو رہیا ہونا سیگا۔ لیکن چلو، آہ ہن دیکھو، قوم جدوں جاگ گئی، ہاں، حالانکہ اینا دیکھو پابندی لائی ہوئی اے مرشد عمران خان نیازی تے۔ ایس ٹائم تے ارد گرد والے جیہڑے، چلو، جیہڑے کے پی والے نیں، اوہ تے دور نیں۔ بھئی، اسلام آباد دے وچ گھٹ نیں ٹکٹ ہولڈر؟ سینیٹر کتھے نیں؟ اوہ جنے سارے بے غیرت، بے شرم سینیٹر اوتھے جا کے بہندے نیں، اوہ ایم این اے، ایم پی اے جا کے بہندے نیں اسمبلیاں دے وچ۔ آہ لاہور دور تھوڑی اے۔ آہ پنڈی، ایہہ ساریاں دا ٹکٹ ہولڈر جیہڑے نیں، اوہ جنہاں نوں ٹکٹاں دے، اوہ کتھے نیں بے غیرت؟ اوہ تنظیماں کتھے نیں؟ اوہ کیوں نہیں عام عوام سانوں نظر آندی؟ کجھ کارکن جیہڑے نیں اوہ ہمیشہ آندے، اوہ وی نظر آئے تے عوام وی تھوڑی زیادہ تعداد چ نظر آئی، کجھ آئے وی نہیں۔ لیکن جس طرح آنا چاہیدا اے، اوس طرح کوئی نہیں۔ جس طرح تسی کہہ لو نا کہ اوتھے جام پیک ہو گیا، جس دن ایہہ ہو گیا نا، تے یقین کرو اوس دن اڈیالہ دے دروازے وی کھل جانے۔ ہاں، ایہناں دا بیڑا غرق ہو جانا، ایہناں نوں نکلن دی جگہ نہیں ملنی، ایہناں نوں پاکستان چوں بھجن دی جگہ نہیں۔ اور ایہہ عنقریب ہوئے گا انشاءاللہ، بڑا ہوئے گا۔ حالات اوسے پاسے جا رہے نیں، جنی تباہی بربادی ایہناں نے پٹ کے رکھ دتی اے نا، ایہہ ظلم دا نظام ہن زیادہ دیر نہیں چل سکدا۔ تے اوہدے بعد جناب خبر جیہڑی آ، اوہ آ رہی آ انگلینڈ توں۔ کی خبر آ رہی اے؟ انگلینڈ چوں خبر آ رہی اے کہ جناب رجب بٹ جیہڑا وا، اوہنوں اوتھوں کر دتا گیا ڈیپورٹ۔ ڈیپورٹ دی خبر آ رہی اے کہ جی اوتھوں پھڑ کے اوہنوں جیہڑا نا اوہدا ویزا ریووک کر دتا گیا۔ اوہدے کوئی کیس کوس سی پاکستان، جدوں اوہنے ویزا لیا تے اوہدے اوہنے ڈکلیئر نہیں کیتا سی کہ جی آہ میرے تے کیسز نیں۔ تے اوہ جیہڑا نا نانی والے دے کول میں رہ رہیا سی، اوہ نانی والے دے گھر جیہڑا نا اوہ چھاپا پیا۔ ہاں، تے اوتھوں جیہڑا نا اوہ چھاپا چھوپا پیا تے اوہناں نے پھڑیا، انویسٹیگیشن ہوئی تے پتہ لگیا رجب بٹ جیہڑا نا ایہہ فارغ اے۔ تے اوہنوں پھڑ کے اوہناں نے جیہڑا نا اوہنوں کہیا کہ لو جی آہ نکل جاؤ ایتھوں۔ تے ہن اوہ نانی والا بے غیرت دادی والے نوں لے کے تے نکل گیا پاکستان۔ ہاں، ہن ایہہ کی ہو رہیا سارا کجھ؟ آہ تہانوں اندر دی گل میں دسن لگا واں۔ اندر دی گل ایہہ وے کہ دیکھو، کجھ دناں پہلے تہانوں یاد اے، ڈکی دا وڈا بھائی جیہڑا بگ باس، بگ بھائی، کی ایہنوں کہندے نیں، بگ بردر جیہڑا اوہدا، اوہ شیڈو چ کم کرن والے جیہڑے، ہاں، اوہی ایجنسیاں والے۔ تے اوہ جیہڑا نا، اوہنے آہ بڑی کامیابی نال ایہہ آپریشن کروایا۔ آہ جیہڑا یوٹیوب تے اوہنے آ کے تعریفاں کیتیاں، بڑی جگہ تے مشہوری اے اوہ۔ ہن اوہناں نوں لگ گیا چسکا کہ بھئی ایڈے ایڈے وڈے اکاؤنٹ ہیں جی، ملینز ایہناں دے سبسکرائبرز، فالوورز تے ملینز ویوز جاندے نیں، تے اوتھے بہہ کے فیلڈ مارشل دا وی شکریہ ادا کر رہیا تے اپنے بگ بردر دا وی کر رہیا، اوہ شیڈو چ کم کرن والے۔ ہاں، تے بابا جی کہندے، "بھٹ بردر کون آ، وڈے منہ والا؟" تے میں کہیا، "نہیں بابا جی، اوہ تے ریٹائر ہو گیا۔" ہاں، اوہنوں ہن کون سیاندا، وڈے منہ والے نوں، جیہدا منہ سجھ بھڑولا ہوندا سیگا، اوہ نہیں۔ میں کہیا، دوجا کوئی بگ بردر آ ایہدا۔ ہاں، اوہ ایم آئی دے وچ کوئی حساب کتاب لا کے۔ تے اوہ بگ بردر جیہڑا نا، اوہ میرے خیال اوہدا کوئی رابطہ جیہڑا نا، اوہ ہویا۔ اوہ کہ لو جی، آہ کم تے بہت ہی سوکھا۔ بجائے اسیں کہ آہ اک ادھا پھڑ کے اوہنوں اٹاں بنھیے، اٹاں بنھ گیا، فیر اپنیاں تعریفاں، اوہ تعریف وی نہیں صحیح طرح کردا۔ تے ایس کر کے آہ کم ٹھیک آ کہ آہ پھڑو وڈے وڈے مگرمچھ جیہڑے آ یوٹیوب والے، ایہناں کول اپنیاں کراؤ تعریفاں۔ تے اوہ ڈکی تے لے گئے چک کے فاروق ڈکی، ہن اوہناں دا ہی بندہ ہو گیا۔ تے ہن جیہڑا نا آہ رجب بٹ رہ گیا سیگا، ایہنے فیر میرے خیال کوئی فون شون گھمائے ہونے آ کہ دیکھو جی، اوہنوں تسیں جیہڑا نا پناہ دے دتی تے مینوں وی دیو، میں وی تہاڈا علم بلند کر، کیونکہ ایہناں نوں کوئی غرض نہیں ہوندی، ہاں، کہ بھئی ملک چ کی ہو رہیا، ملک چ ظلم جبر ہو رہیا، نہیں۔ ایہناں نوں اپنے ویوز نال ہوندی آ، ایہناں نوں اپنے ڈالراں نال ہوندی آ غرض، ہور ایہناں نوں کوئی چکر نہیں۔ اوہ کہن لگا کہ جناب، آہ جیہڑا نا میرا وی کوئی حساب کتاب لاؤ تے میں وی آ کے تہاڈیاں کراں تعریفاں۔ اوہ ہن بڑی امید کیتی جا رہی آ کہ اوہ جیہڑا وڈا بھائی آ بگ بردر ڈکی دا، اوہ ہن آہدا رجب بٹ the we big بردر بن جاؤ، بلکہ بن گیا۔ اوہ حساب کتاب لا کے اوہ پاکستان آ کے جناب، تے اوہ جناب اوہ وی آ کے تعریفاں کرے گا کہ جی بگ بردر دی کیا بات ہے جی۔ تے ایہہ فیر جیہڑا تہاڈا منورنجن ہے، اوہ روز کریا کرن گے، اوہ بگ بردر دیاں تعریفاں تروفاں نپ کے سارا کجھ کر کرا کے۔ ایہہ سارا رولا ہور کوئی نہیں، کمپنیاں گیماں۔ ایہہ اوہ چکر نہیں گا کہ جیہڑا اوہ ڈکٹیٹر دا سوسو اوتھے پہنچیا انگلینڈ، اوہ سوسو نے جا کے جیہڑا نا اوہ کوئی حساب کتاب لانا تے جی آہ جیہڑا اوہناں نے کروایا، اوہ اوہناں نے لینا دینا ہے ہی نہیں، اوہ سیاست تے گل گل ہی نہیں کردا۔ اوہ پہلے ہی اوہ ڈالراں دا بچا۔ ہور دوجے کیسز ہے نیں اوہدے تے کوئی دینی معاملات دے حساب کتاب، لیکن ایہہ سیاسی سیوسی کوئی چکر نہیں، ایس کر کے اوہدا کوئی نہیں۔ بہرحال اوہ ہن کہیا جا رہیا کہ اوہ جیہڑا ڈکٹیٹر دا سوسو ہے، اوہ وی کوشش کر رہیا ہے کہ جی اوتھے جا کے جیہڑا نا ڈیل کیتی جائے۔ تے اوتھے جا کے اوہنے اوہناں نال گل کیتی ہے کہ دو بندے سانوں دے دیو ٹھاکر جی، دو بندے آ اپنا شہزاد اکبر تے عادل راجہ۔ تے اوہ ہن جیہڑا نا اوہ سوچ وچار کر رہیا۔ سوچ وچار کی کرنی آ، ایویں ای خواب و خیال۔ ایداں نہیں ہوندا ہوندا، ہاں، کہ بھئی آہ دے دے چک کے تے تہانوں دے دین۔ تہاڈی، میرا مطلب، اوقات کی ہے تہاڈی؟ ڈکٹیٹر دا اک سوسو آ کے کہہ دیوے، ہن اوہ سوسو دی گل مندے چنگے لگدے نیں؟ کوئی بندہ چج دا آ کے کہوے تے سمجھ وی آندی ہے کہ یار چلو گل سندے آں، کوئی کردے آں، کوئی حساب لاندے آں، لیکن اوہ سوسو دی اور گل اوہناں نے کتھے سننی؟ ایویں فارغ، ایویں دو نمبری ڈر ڈر کے جیہڑا نا اوہ نکل جائے گا، ہور کجھ نہیں ہونا ایہدا حساب کتاب۔ تے اوہدے بعد جناب جیہڑی اہم خبر آ، اوہ میں تہانوں دے دیاں۔ اوہ نہیں جیہڑا اپنا کی نام لئی دا یار اوہدا، اوہ تقریراں تقروراں کردا جا کے یار، اوہ پنجابی مولوی جیہڑا آ اپنا علامہ ناصر مدنی۔ ہاں، ناصر مدنی کہہ رہیا، کی کہہ رہیا کجھ؟ اوہ کہندا جی، نیا قانون بنایا ہے جس کی جگہ پر قبضہ ہے، اس کا 3 ماہ میں فیصلہ کرو۔ جو حکومت پر تم نے قبضہ کیا ہوا ہے، تمہارا فیصلہ کون کرے گا؟ آئے ہائے مدنی، او بلے تیرے۔ آئے ہائے بھئی، آہ وی، آہ کدوں دا مسلمان ہے؟ مینوں آہ سمجھ نہیں آندی آ۔ آہ تاں بڑا نال نال سیگا مریم نواز اور نواز شریف دے گن گاندا، اوتھے اوہ مکے پہنچیا سیگا پچھے ہی۔ اوتھے جا کے میاں صاحب دے ہتھ پیر چم رہیا سیگا۔ ہاں، تے اج جدوں ایہناں دی حکومت وغیرہ آئی، تے نالے مائی نوں جا کے جپھیاں تے نہیں، میں تے سلام کر رہیا سی اوتھے، سلام سلوم کر رہیا سی۔ بندے کہندے جپھی وی پا لئی ہونی اے، ایہدا کی پتہ لگدا؟ مولوی تھوڑا، ہاں، پتہ نہیں کی کنجر خانہ جیہڑا نا جاری کیتا ہویا ایہناں نے۔ خیر، اینی وے، ہن اکدم میں بدلیا ہلکا جیہا۔ اوہدے بعد ہویا کی، اوہدے بعد ایہنے جیہڑے نا حکومت دے گن گانے شروع کر دتے۔ تے اوہ میرا خیال شاید میٹر ایہدا لوڈ کیتا ہونا ایہناں نے، کوئی ٹھیک کیتا ہونا ایہدا میٹر۔ تے اوہ جیہڑا نا، اوہ فیر میٹر تہانوں پتہ جد تک میٹر دے وچ اوہ سکے پیندے رہن تے چلدا رہندا، جدوں سکے بند ہو جان، ہاں، میٹر وی بند ہو جاندا۔ ایہدا میٹر ہو گیا بند۔ ہاں، ایہنے جناب اوہدے بعد اک تے میٹر ہے، اوہ دوجی چیز ہور آ کہ ایہنوں لوکاں نے بلانا چھڈ دتا۔ جتھے ایہدا کم ایہی آ نا کہ اک تاں ہوندا کہ دین دا کم آ کہ بندہ جیہڑا نا اوہ بیان وغیرہ ہوندے آ، اوتھے جا کے بیان کرنا۔ ایہدا دین والا کم نہیں، ایہدا انٹرٹینمنٹ والا کم سی۔ نام ایہہ دین دا استعمال کردا، لیکن اوتھے جا کے شغل میلے لاندا۔ اوہ لوک شغل میلے ہسدے جا کے اوتھے ایہدیاں گلاں تے۔ ہاں، سیاسی گلاں کردا، ادھر ادھر دیاں گلاں کردا، میلہ ٹھیلہ لاندا۔ تسی کہہ لو کہ تھیٹر تقریباً چک کے لے جاندا نال ہی اوتھے۔ اچھے شغل لاندا، لیکن آہ کہ کم ایہدا آہی ہے۔ اوہ فیر پیسے پوسے، ڈیفینیٹلی پیسے پوسے وی ملدے آ۔ اوہ لوکاں نے ایہنوں بلانا چھڈ دتا۔ آہ ہن بھکھ پے گئی ایہنوں۔ ایہہ کہن لگا، میں تے بھکھا مر جاں گا۔ ایہہ تے جے لوکاں نے بلانا ای چھڈ تا کہ یار ایہہ نون لیگ دا بندہ مولوی اے، ایہنوں رہن دیو، فارغ کرو ایہنوں، جھنڈی کراؤ۔ تے اوہدے بعد ایہنے ایہہ اپنا جیہڑا نا ٹک ٹاک we شروع کیتی ایہنے اپنی۔ ٹک ٹاک تے بہہ کے پھل منگدا لوکاں کول کہ میرے پھل مارو۔ مقابلے کدی کسے نال کر رہیا ہووے گا، کدی کسے نال مقابلہ کر رہیا ہووے گا۔ اوتھے بہہ کے گفٹ منگ رہیا اے، پھل۔ اوہ وی بڑی کوشش کیتی ایہنے پھل منگن دی، سارا کجھ۔ ہالے وی شاید منگدا ہووے۔ اج کل منڈیاں نوں بیماری اے، کڑیاں دے کہن تے منہ کالے کر لیندے نیں۔ کڑیاں دے تے منہ کالے ہونے ای ہونے نیں، نال منڈے وی کر لیندے نیں۔ نہیں، نہیں، میں نہیں کراتا، نہ کرتا۔ گڈ، گڈ، گڈ میرا چن، گڈ۔ اوہ وی اک اچھا ایہدا بزنس اے نا، ایہہ بڑا ماڈرن جیہا مولوی اے۔ تے اوہدے بعد جیہڑا نا اوہ فیر ڈھڈ تے نہیں بھردا، اصل کھابے تے اوہی نیں جیہڑے بلاندے۔ فیر ایہنوں سمجھ آئی کہ جد تک ایہہ حمایت کر رہیا نا ایہہ چوراں دی، ایہنوں کسے نے نہیں سدنا، ایہدی بے عزتی ہونی اے ہر جگہ تے۔ ہاں، بلکہ اک جگہ تے ایہنوں کٹ وی پئی، پتہ نہیں کیہنے بلا کے ایہنوں کہیا کہ آیو۔ تے ایہہ کہندا، لو جی شکر اے کتوں نہ کتوں بلاوا آیا بیان دا۔ ایہہ گیا بیان کرن، اوہناں نے لتر مارے۔ یار زیادتی اے یار، آہ نہیں سی ہونا چاہیدا۔ میں اودوں وی شاید وی لاگ کر کے میں کہیا سیگا کہ یار ایہہ زیادتی اے۔ دیکھو اپنی جگہ تے اختلاف، لیکن یار آ کے چھتر مارے یار تسی، پتہ نہیں کیہڑی گلوں مارے، شاید کوئی پیسیاں دا لین دین سی یا کوئی ہور لین دین سیگا، پتہ نہیں کی حساب سی، واللہ اعلم۔ پر اوہ زیادتی ہوئی اے ایہدے نال، تے چھتر نہیں سی پینے چاہیدے ایہنوں، اوہ وی پئے ایہنوں۔ تے اوہدے بعد فیر ایہنوں سمجھ آئی کہ بھئی ایہہ چھتر ای پینے آ جد تک میں حکومت نوں سپورٹ کردا رہاں گا۔ ایس کر کے ایہدی سپورٹ ختم کر کے آہ حکومت دا چھتر پولا شروع کرو، ہاں، تے فیر کم اودھروں کھلے گا۔ ایہنے جناب فیر آہستہ آہستہ جیہڑا نا حکومت دا چھتر پولا کرنا شروع کیتا۔ ہاں، ایڈا نہیں اے چنگا کہ تسی سمجھو کہ آہ بھئی بہت چنگا ہو گیا، ایہنے اپنا قبلہ درست کر لیا۔ نہیں، ایہدا قبلہ ایہدے ڈھڈ دے وچ آ۔ ہاں، آہ ڈھڈ بھریا تاں بس قبلہ ٹھیک آ کم ایہدا، جدھر ڈھڈ بھر گیا اودھر نوں۔ تے اوہنوں سمجھ آ گئی سی کہ ڈھڈ ایدھروں ای بھرنا، تے اوہنے جیہڑا نا تبرا کرنا شروع کر دتا۔ تے ہن آ کے اوہ حکومت نوں وی تبرا۔ گل ایہدی بالکل ٹھیک آ ہالے۔ ہاں، کہ بھئی ہن جیہڑے آہ قانون پاس کری جائے 3 مہینے چ فیصلے، تے تہاڈا فیصلہ کون کروگا؟ او بھئی مولوی، ایہناں دا فیصلہ رب ای کروگا، یقین کر۔ ایتھے تے کوئی رہ نہیں گیا، نہ کوئی عدالت رہ گئی اے، نہ جج رہ گیا کوئی، جیہڑا کوئی بلا کے کوئی فیصلہ کر دے۔ ایہناں دا فیصلہ جیہڑا نا اوہ رب ای کروگا۔ تے بابا جی کہندے کہ یار ایہہ چلو جو وی آ، بہرحال بہت اچھی گل کیتی ایہنے۔ ہاں، ہن میرا دل کردا کہ ایہنوں کوئی انعام دئیے۔ میں کہیا، بابا جی، ایہہ مطلب مدنی نوں کی انعام دیو گے تسی؟ بابا جی کہندے کہ میں کوڑا گھٹ بھر لینا واں۔ میں کہیا، اوئے ہوئے، کوڑا گھٹ بھر کے تے کی انعام، میرا مطلب؟ بابا جی کہندے، کوڑا گھٹ بھر لینا واں، ایہدا ویاہ ڈڈو نال کر دینے آں۔ میں کہیا، نہیں یار بابا جی، تسی کی کرو گے؟ بابا جی کہندے، یار میرا اللہ مالک آ، ہاں، میں ویسے وی ویہلا ای بیٹھا، میرے ہتھ تے لگنا کوئی نہیں۔ آہ جیہڑا مولوی مدنی، ہاں، ایہہ وی ڈڈو جیہا لگدا۔ ڈڈو دا ویاہ ایہدے نال کر دیو۔ ہاں، تے جان چھڑاؤ، بیڑا غرق تے ٹھنڈی سڑک کرو دوواں دی۔